دریا آ گئے نی تے لڑھ گئے سارے سیلاباں دے۔ دکھی لوک سیلاباں دے، اسی پتر آسے نواباں دے۔ وے ککی! وے کھڑو جا وے ککی! وے کھڑو جا نی کٹنیا! وے میرا لک چھپ نہ کھیڈ وے۔ میری گل سن میرے یار، میری جان، میری گل سن۔ یاد آ گیا بچپن وچ میں لک چھپ کھیڈدے سی۔ اوئے ہوئے، آئی کرے نا آئی، آئی سر کر۔ میری گل سن۔ ہاں۔ جیہڑا میرا پتر شہزادہ ہے۔ ہاں۔ اگے تاں بڑا سیلاب آیا رہیا تے آپاں شادی نہ کر سکے۔ ہاں۔ تے ڈوبا پا گیا تے فصل ڈب گئی۔ بالکل۔ تے چھوہر جیہڑی ہن محنت مزدوری کیتی ہے۔ ہاں۔ او آہندا میرے یار بیلی سارے آونے۔ ٹھیک ہے۔ کوئی چنگیاں ڈانسراں سدا۔ توں کی مینوں پاگل سمجھنی؟ میں فون کر دتا جٹی نوں، جٹی ڈانسر، اوندے نال ست اٹھ کڑیاں انج ٹھمکے لاندی، ڈک ٹکا ڈک ڈک ٹکا ڈک ڈک ٹکا۔ واہ جی واہ، میرے دل دی گل کھوہ لئی آئی۔ میں تاں تیرے تے راضی ہاں ازلاں توں۔ اے میں تینوں ماراں، کوڑ اے، کونی آؤندیاں پیاں ڈانسراں، ایویں تیرے نال شغل کیتا ہے۔ میرا ہکو ہک پتر ہے، جے ڈانسراں نہ آئیاں تے اوندی شادی توں آپے مڑ کردا رہویں تے میں پیکیاں تے وگ جانی آں۔ نہ میریاں توں پکیاں کھاویں تے نہ میرا پتر کھاسی۔ نہ پکیاں کھاساں، نان کھا لیساں۔ او توں نہیں جانا پیکیاں تے۔ او میں کہہ دتا ہے، تیرے نال مڑ شغل کردا پیاں۔ ہن میں کہہ دتا ہے، پکی گل ہے، تیرے سر دی سونہہ، کڑیاں آؤندیاں پیاں، چیسیاں چیسیاں، چیسیاں چیسیاں، سوہنیاں۔ آہ آہ، تیرے ورگیاں اکھڑ مٹیاراں۔ میں مجرا کرن والی نہیں ہاں، میں تیری ماسی دی دھی ہاں تے نالے کنوں آکھیا ای؟ اوئے میں کنوں آکھیا ہے؟ ہاں۔ میں آکھیا سونیا جٹی نوں۔ اوئے ہوئے۔ آہندے نا عائشہ نوں ہٹاؤ نا، جدے جاندی جاون دیو۔ او ککی تیری دھوڑ اڈے۔ ہاں۔ ایویں دا کم نہ کیتا کر، بڑا کھادا پیتا ہی باہر۔ کھادا پیتا باہر ہی آ کے سٹن آیا میں، او اتھے سٹ کے آیا تے اتھے آ تے دو دو لئی۔ اتھے آ کے دو دو لئی۔ اے تینوں پتہ کدوں دا پانی کھڑا ہے؟ اے آ پچھلے دن اپنے گھر سیلاب آیا، اپنی واہیاں دے وچ اودوں دی کھڑا ہے پانی۔ آہندے نے، واہندا پانی پاک، بھاویں کتا مارے لاک۔ کھڑوتا پانی پلیت، بھاویں وچ کھلوتی مسیت۔ اوئے ہوئے، او میں تے کھڑوتے پانی نال دھو لے۔ چل میں گھرے جا کے دھونا۔ اوئے او ککی! مینوں لگدا پیا ہے کہ ایہہ ہی پنڈ ہیگا جتھے اسی فنکشن دی ساہی پھڑی ہوئی ہے۔ ہاں جی، ہاں جی، ایہہ سامنے پنڈ آ گیا جتھے تسی جانا سی۔ اس پنڈ دا ناں ہے وڈی رمانی تے ایتھے فنکشن تے پیسہ بہت سٹدے نے بٹو۔ میرے ول کی ویکھی جانا ہیگا؟ اگے ویکھ کے تے واہیاں چ گڈی لاندا ہے۔ مینوں وی پتہ ہیگا کہ اسی جتھے آنا سی، اسی پہنچ گئے ہاں۔ پیسے والا اپنا بیگ چک لیا نا؟ چک لیا۔ ٹھیک ہو گیا، میں کہیا اوتھے پیسیاں دی پریشانی نہ بنے۔ چک لیا۔ اوکے۔ تینوں نا، تینوں ایہہ لتراں دی لوڑ ہے۔ تینوں لتراں دی لوڑ ہے۔ ابا۔ ہاں۔ میری وکھی چ پیڑ ہون لگ پئی ٹر ٹر کے۔ تینوں وڈل بھوکیاں، پرسوں پیسے دے تے کھوتی چھڈ لوساں۔ توں آکھیا نہیں، میں اسے تے سبزہ ویچنا، لے ویچ لا سبزہ۔ نہ کوئی لبھدے پئی ہے، ریڑھی چلو لبھ جاندی ہے، پیر بان تے اتے رکھ لئی آ، رکشہ اتھے نہیں لبھدا تے کیویں لے جاسی ٹور ٹور تے؟ ہن توں مینوں دس، ہن میں غلطی کر بیٹھا، ہن اگلا حل ابا توں دس بھئی کی کریے؟ کی کریے؟ مینوں تریہہ لگی، مینوں پانی پیوا، جتھوں مرضی پیوا۔ آ مینوں پہلے توں پانی پوا ابا، میری وکھی چ پیڑ ہوندی پئی ہے۔ اگاں ٹور لا۔ ہائے۔ آ کھدیرا۔ آ میں آنا، ابا، مینوں توں اتے بہا، توں ٹوری آ۔ اچھا، تینوں میں بہاواں اتے؟ کیوں، توں میرا پیو ہے، میں تیرا نہیں ہاں؟ او چبڑا بڈھڑا بندہ، مینوں اتے بہا تے توں مگروں پھس تے ٹور۔ او ابا، او کیوں پاگل ہویا کھڑا ہے؟ او لوکی تینوں کی آکھسن بھئی ابا کھوتی تے چڑھیا ویندا اے تے پتر ٹریا ویندا کھوتی پھڑ کے۔ اوئے چوپی جٹ کول کم نہیں ہوندا، اتے بہا مینوں، کھوتی توں پھڑ کے ٹور۔ او لکھ لعنت اے، وڈا جٹ بنیا ونا ایں۔ او لوکی تینوں جٹ نہیں آہندے، لٹ آہندے، تے توں سمجھنا مینوں جٹ آہندے نیں۔ اے ابا۔ ہاں۔ اے مڑ دوویں ٹر کے لگے چلیے۔ چل لٹا۔ آ جاؤ۔ اوہ، گڈی آ گئی۔ اسے دے وچ گھتیے پتر، کرایہ بھاویں 5000 لگ جاوے۔ آ جاؤ۔ چلیے۔ ٹر، ٹر، ٹر۔ آ جاؤ۔ آ گئی، آ گئی کرم والی نیلی۔ لعنتیا، کیوں نہیں سکول جانا پڑھن؟ سکول گیا کر، تے سکول کرانے تے بالاں دا ککڑا کڈھن لگ پوندا۔ کچھ نہیں کھچا۔ او کیوں نہیں توں پڑھن جانا؟ چماٹے جا آ کے۔ میتھوں غلطی ہو گئی، ادا نہیں میں ککڑا کھیڈدا۔ تے بہہ کے بالاں دا ککڑا کڈھن لگ پوندا۔ تینوں سکول کرانا پڑھن واسطے۔ او پاگل نے، پچھے ہو جا، اسی لیٹ ہو رہے آں۔ اوئے، اک منٹ، ہیٹھا لاویں نا۔ ہیٹھا لا۔ اوئے، ہیلو۔ ہاں۔ اک منٹ۔ ایہہ گدے بنھن والا قلعہ اے؟ اک منٹ جی، اسی بہت تھکے ہوئے آں جی، اک منٹ۔ او چوپیا، ایتھے بنھ جتھے مضبوط بجھے۔ آ گل سن ڈرائیورا، 7 کلومیٹر ٹر تے آیا ایں، تے آ گڈی خالی کرا، کھوتی وچ پا، تے سانوں پنڈ پہنچا۔ پیسے دس کنے لینا؟ او تیرا دماغ تے نہیں چٹ ہو گیا؟ حلیم پاون والے ڈونگے آ۔ او میرے نال نامی گرامی میڈماں نیں، میں انہاں نوں لے کے چلیاں، میرے کول کوئی ٹائم نہیں۔ اے تینوں اسی پیانے نیں، سانوں چھڈ کے آ۔ مڑ اگوں بکواس کردا پیا، 7 کلومیٹر ابا میرا پیا آہندا اسی ٹر کے آئے آں۔ وچ پا گڈی دے کھوتا۔ کھوتا وچ پاواں، کیری ڈبہ ہیگا اے کوئی، میں مزدا لئی پھرنا شاہ زور جیہدے چ پا لواں۔ ٹر کے آئے تے اسے کھوتی دی کانڈ دے اتے بہو گا، ٹر جاؤ۔ میں آکھیا کوئی وچ عورتاں بہائی ودا۔ او جیہڑیاں نامی گرامی میڈماں نیں، انہاں نوں میرا پتر چھت تے بہا، چا تے اساں تیرے نال رکھینے آں چھت تے، تے کھوتی وچ پا۔ اگے چا تے چھت تے چا رکھانے آں۔ ایہہ میڈماں نیں، کوئی پانی والا کولر نہیں جیہڑا میں چھت تے رکھ لواں۔ او میرا پتر، توں میڈم چا لینا نا؟ نہ ابا، ایڈی کو تاں ہوندی اے، کیہڑی گل، چا رکھ لیساں۔ او جلدی کر، گیٹ کھول۔ تے پنج ست ہن جیہڑیاں اتے جوڑنے آ، تے توں آ رسا چا ورتا، کھوتی وچ کھلی چھڈ دیساں۔ او پنج ست ہن اتے پیٹیاں رکھنیاں میڈماں نے، پراں ویکھ نا۔ اوئے کسے انی ماں دے اونترا پترا، تینوں شرم نہیں آندی ہیگی، ہیں؟ اگے ای اسی لیٹ ہو گئیاں، اتوں گھنٹہ توں لیٹ کر دتا ہیگا۔ او بے موسم جانور دے سر آلیا، او تینوں وجہ کی بنی اے تے کھوتا کھول گڈی نالوں، اسی لیٹ پئیاں ہوندیاں۔ ہائے میرا پتر، توں تے ایڈی اچی بولدی پئی ایں، ساڈے گھراں چ تے کوئی نہیں اچا بولدا پنڈ تھاں چ، تے تساں نے کون؟ اگے میرا پتر تسی نے کون؟ ایہہ تیری پھپھی دیاں دھیاں۔ او توں انہاں چوں کی لینا دینا؟ آیا دی گدے پھڑ تے سائیڈ تے ہو۔ اسی جانا ہیگا، اوتھے ساڈے بندے ویٹ پئے کردے نیں۔ یار میری گل سن، تیری مہربانی۔ آ کھوتی وچ بہا۔ آ تسی مسکین جے نے کون؟ یتیم جے آ تے کھڑو رہن، مینوں تہاڈی سمجھ نہیں پئی آندی۔ آ کیوں آ چنگڑاں تے چموٹے آ؟ ایہہ گدے ساڈے ذمے ہیگی بھئی اسی لے کے جانی۔ کیری ڈبے کدے کھوتیاں کدے جاندیاں ویکھیاں نے؟ ماردا کیوں آ یار؟ گل ای کردے پئے اسی۔ ہور انج ٹینڈ کرائی لینا، عمرے توں وگے ہوندے نے، تہانوں پھل پاواں، سائیڈ تے تے بہوو۔ آ میری مان جا، آ ویکھ۔ کھوتی یارا، میڈماں تیرے ٹور کے اسی لئی چلنے۔ کیوں کھوتی یار بڑا تھک کے آئی کھڑی، 7 کلومیٹر کھوتی واسطے کرنا بڑا مشکل ہوندا اے جی۔ او مشکل ہوندا، کھوتی کدائیں پاکستان نوں فتح کرایا اے؟ پراں لے جاؤ، میں تہانوں پیا آہنا ساڈی جان چھڈو۔ او میریاں میڈماں میرا ویٹ کردیاں پیاں، میں ہور وی جا تے کم کرنا اے۔ او میں رینٹ تے گڈی انہاں دے نال لئی پھرنا۔ میری گل تاں سنو جی۔ ہاں۔ ایہہ ویسے ایہہ تاں دسو میڈماں جاندیاں کیہڑے علاقے چ پیاں؟ ایہہ جاندیاں پیاں وڈی رمانی شبیر وٹو دے گھریں۔ ابا، اوتھے نالے کی کرن جاؤ نے؟ اوتھے؟ ہاں۔ اوتھے آ کم۔ بس، بس۔ ابا، ابا۔ اگے ابا، کھوتی تے بہا لوے انہاں نوں۔ میں اوتھے جا کے چھڈساں تے کرایہ لے کے جاساں، مڑ تسی وی اپڑ جاویا۔ ویکھیں نا، مینوں انج لگدا کوئی مصیبت ای پے گئی اے۔ آ جیہڑا گونا اے نا، ایہہ تاں لگدا ای ڈاکو اے۔ اللہ ای معاف کرے۔ میں سمجھ گیا، تساں اوہی نے نا، اوہی نے۔ تے اسی بھاویں جیہڑیاں مرضی ہوئیے، تینوں جے کہہ دتا ہیگا کہ ساڈا راہ چھڈ تے اسی جانا، وے ڈرائیورا، تینوں اسی 15,000 ایویں نہیں دتا ہیگا سی کہ جتھے تیرا دل کرے اوتھے ٹھل کے کھلو جاویں۔ چل گڈی چ بہہ تے چل۔ ایہہ جیہڑی رسی جیہی اے نا، کھول کے تے ایہدے گلے نوں بنھ دے۔ او گل تاں سن، ایہہ کیہڑا جھارا پہلوان، اک اساں پیو پتر دی کنڈ دی سا، سانوں ساریاں چ ایتھے وکھا۔ اساں کھوتی لا تے آئی تے تساں آئی۔ ہیلو، توں اک، مینوں پنجاب دی جٹی آکھدے نیں، میرا اک تھپڑ مار دیاں نا تے تیرا وچے ای آہو۔ ابا! اوئے، اک کال کرسیں تے تینوں ایتھے پولیساں چا لے جاسنی آ، بھاڑی دمبے۔ میری گل سن، تینوں شرم حیا کوئی نہیں ہیگا؟ توں کھوتی اپنے راستے دے وچ کھلار کے تے وے کھچ زمانے دیا، وے تینوں کنے کہیا ہیگا کہ ساریاں کڑیاں لاہ کے تھلے لے آ؟ آ ویکھیں نا میری دھی۔ اوئے، اگاں انہاں دی آ، نہیں جاون دیندے پئے سانوں۔ آ گل تاں سن، آ ویکھیں نا میری دھی۔ وے خبردار وے، جے انہاں نال گل کیتی تے، او نویاں نویاں میں بھرتی کیتیاں، ہالے میں پوریاں سکھائیاں کوئی نہیں۔ خبردار جے کسے نے انہاں نال کلام کیتی تاں۔ ہائے! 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 اینوں چھڈ تے نکل، میں تینوں پیا آہنا۔ آ میری گل سن۔ آ توں آہندا کی اے، وچلی گل دس۔ ایہہ 15,000 ہی نا دتا نا۔ ہاں۔ تساں توں 30,000 لے تے کھوتی وچ پا۔ توں 60,000 لے تے انہاں دے منہ دے اُتے اک مار۔ اے لے، اے لے 60۔ میں دوآ 60 تے دو کنے ہوندے نیں؟ 62۔ ہاں، 62,000 لے تے انہاں نوں پیدل گھل۔ 70,000 اے۔ نہیں، نہیں۔ 70,000۔ صرف 40,000۔ 40,000؟ تے فیر کھوتی وچ پاؤ اے، جاؤ تسی یار۔ نہیں، نہیں، نہیں۔ 70,000۔ مر جاویں۔ ہاں۔ کھولو۔ نکھاپڑیا۔ ہاں۔ ہن نہ ایہدے توں روپیہ گھٹ کرنا تے نہ میں ودھ کرنا۔ ہاں۔ صرف 1.5 لکھ روپیہ۔ بس، آ چھڈو کھوتی، بہت مارے آ، پتہ ناتیاں نوں کنے دے ہو گئے۔ لے جا اینوں۔ 1.5 لکھ۔ آ پیو بھائی کون بڑا سوہرا ای؟ 1.5 لکھ۔ ٹور، ٹور، آپاں وارے چ 1.5 لکھ۔ ہاں، وارے چ نہیں آونی گل، آپاں 1.5 لکھ۔ ہن انہاں توں آپدے پیو دا تے ڈیڈھ ہی لویں۔ کھولو۔ ہاں۔ کھول۔ چلو بابا، میڈم جی، بابا چلیے، لیٹ ہوندے پئے۔ ہاں۔ لگیا اے تے راہ چ کھلو رہی اے۔ چلو نی کڑیو، بہوو وچ۔ او توں جا آکھیا جنگلی رچھ آ۔ اچھا، جاندا پیا۔ جاندا نہیں وے۔ اوتھے ہی آکڑیا اے۔ لے جان۔ او چھوڑ، چمبڑ گیا۔ وے خانہ خرابا ٹکلیا۔ تسی ایدے آ جاؤ۔ وے جُتی لاہواں؟ جاندا پیا جی۔ ابا آ جا۔ کھوتی نہ چنگی۔ او چھڈ دے کھوتی۔ او چھڈ دے۔ آ وچ وڑ جا، وچ وڑ جا۔ آ وچ وڑ جا، توں پروں جا۔ آ ایدوں پے گیا۔ آ ایدوں پے گیا۔ آ ایدوں پے گیا۔ آ پے گیا۔ پروں کھول لایا۔ او تیرا ہووے۔ وے گڈی آلیا وچ بہہ۔ جُتی لاہواں؟ او، او، کئیاں بلائیں مگر پے گئی۔ او، کئیاں بلائیں۔ اوئے یارا، پوچھل پھد لیا ای۔ ہائے، ہائے، ہائے۔ اچھا پوترا۔ او بے غیرتا، او پڑھ لکھ جاسیں نا، کوئی وڈا افسر بن جاسیں، پڑھیا کر۔ ٹھیک اے چاچا، اگاں میں سکولے گیا کرساں۔ او نہ پڑھسیں تے ایتھے لوکاں دے مال نوں پٹھے پاسیں۔ نہیں، اج توں بعد میں سکولے وی ڈیلی گیا کرساں تے کھیڈدا وی نہیں، میری اگاں توں توبہ۔ ہاں، آ گل کیتی نے چنگی، اس گل توں پکا رہویں۔ ٹھیک اے چاچا، اگاں میں سکولے گیا کرساں، پر مینوں ماریا نہ کر۔ چل اگاں فیر مار، اگاں ٹر چلیے فیر۔ او میاں، انہاں نوں گنی جانا، منٹ کو بعد لاندا نا، تھک تے گنن ہو جانا، تھک مکدی آئی۔ تے نالے مینوں ایہہ گل دس بھئی جیہڑا لاڑا اے، اوہ نظر نہیں پیا آندا، تسی دوویں جی چڑھ تے کرسیاں تے بہہ رہے، کتے دوبارہ نکاح بھیڑو نے؟ او نہیں، او ذلیل دے بچے آ۔ او لاڑا گیا ہویا اے حمام تے فیشل کراون، کل ہی گیا، پرسوں ہی گیا، اج مڑ چلا گیا۔ تیرا پتر بھاویں حمام چ ہووے تے چاہے گندے نالے چ ہووے، تینوں چاچا ککی ایہہ کہیا ہیگا سی کہ کوئی اچھا جیہا ساؤنڈ منگاویں، توں اگے لیا کے ساڈے پرات رکھ دتی ہیگی اے۔ اسی پراتاں تے نچن والے ہیگے آں؟ پہلی گل ایسے لئی میں اس پنڈ the function نہیں سی پھڑدی، کیونکہ ایتھے بڑی کچر پچر ہوندی اے۔ او میڈم جی، ایتھے ساؤنڈ سسٹم کوئی نہیں۔ ایہہ پرات لے کے بیٹھا ہویا اے۔ ایہہ آودے دادے والیاں رسماں نبھاندا بیٹھا اے۔ پیسے جھٹے پچھوں کدے سدھے کردا اے، کدے پٹھے کردا اے۔ اگاں سٹن دی ہمت نہیں پیا کردا۔ آ چپ کر ذلیل دے بچیا، کچھ گاسیں تاں اسی پیسے سٹساں۔ او نالے چاچے دی بھتری، او میری گل سن، ساؤنڈ تے پابندی اے۔ میں تھانے گیاں اجازت لون واسطے، انہاں آکھیا بئی ساؤنڈ نہیں لاونا۔ اس واسطے میں آپدی وی حفاظت کر رہیا تے تہاڈی وی حفاظت کر رہیا، تاکہ اتھے پولیس آ تے میری بدنامی نہ ہووے تے تہانوں وی چار آنے آ جاون۔ نی میری دھی، میرا ہکو ہک پتر اے، میں آہنی ساڈی وی عزت رہ جاوے، تہاڈی وی عزت محفوظ رہوے۔ نی بھین میریے، ساڈی عزت دی تاں توں گل نہ کر، تے باقی رہ گئی تہاڈی گل، تے جیہڑے تسی اپنے وڈ وڈیریاں دے نقش قدم تے چلدے پئے جے نا، ایہہ تسی اک دن خطا کھاؤ گے۔ اج کل ہیگا ماڈل زمانہ۔ میں آہنی آں، تسی ایویں گلاں گلاں چ کیوں لڑدے پئے جے؟ جیہڑے چار آنے دینے جے، پرات تے دے دے، اسی پرات تے وی ٹھمکے لا لیساں۔ تے شغل میلہ کرسو تاں فیر ہی دیساں پیسے۔ چل وے، شروع ہو جا۔ ہاں وے ککی، توں 20,000 روپیہ ہی دے آ، توں آکھیا چار کڑیاں، ایہہ تاں دو آئیاں نیں۔ ہاں جٹی، میں تینوں چار کڑیاں دا ناں لیا سی، ایہہ دو لے آئی ایں۔ او چاچا، جیویں توں میرا چاچا بنیا ایں نا، میں تیری عزت کرنی اے تے توں میری عزت کرنا اے۔ ایویں بھرا لیاقا میرا بنیا ہویا اے۔ او اج اوہدے وی پتر دی خوشی ہیگی سی تے اوہنے ایمرجنسی فون کیتا کہ بھین میریے، دو کو کڑیاں تے ایتھے بھیج دے، اسی کوئی شغل میلہ لانا اے۔ او دو کڑیاں جیہڑیاں میں رستے چ لاہ دتیاں ہیگیاں، جے توں کہنا ایں تے دو جیہڑیاں نیں ایتھے بھیج دیندیاں، اسی دوویں اوتھے چلیاں جاندیاں۔ چلو کوئی گل نہیں میری بھتری، ایتھے وی ساؤنڈ کوئی نہیں، اس وجہ تے دو نال ہی سر جاسی۔ تسی خوشی کرو۔ چاچا، ہاں۔ شروع تاں ہالے تک میں کوئی نہیں کرنا، تہانوں پتہ اے ساڈا وی اک اصول ہی اے۔ ہاں۔ پہلے سانوں سلامی دیو، ہاں۔ تے فیر اسی جیہڑا اے نا تہانوں نچنا گانا وکھاندے آں۔ دے لوری۔ خوشی نال دینا جے۔ خوشی نال، خوشی نال۔ بسم اللہ کر کے لے میری دھی 10,000 ہی۔ نہ، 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 10,000 اوہدا تے 10,000 میرا۔ چل توں اوہنوں دے چا، تینوں میں دینا۔ اے لے۔ 1000 اتے ہی، اوہندی کوئی شے کھا لویں۔ نہیں، ہور 10 پیا نہیں، پھداواں چ 1000 ودھ گیا بی بی۔ وے توں ویکھ تاں سہی۔ ہور 10 پیا نہیں۔ چلو۔ چل چاچا۔ چل۔ اینگڑ مینگڑ۔ اینگڑ مینگڑ تلی ترینگڑ، ساوا لاٹو پیلی ڈور۔ اینگڑ مینگڑ تلی ترینگڑ، ساوا لاٹو پیلی ڈور۔ اڈدے کاواں دا لور، لورو لیاندے تتر مور۔ اڈدے کاواں دا لور، لور لیاندے تتر مور۔ تتراں موراں پائی لڑائی، چم چڑکی چھڈاون آئی۔ تتراں موراں پائی لڑائی، چم چڑکی چھڈاون آئی۔ چم چڑکی پیسل وچ ونڈا، نکل توں حرام چنگا میرا۔ ایہہ تیرے خانوں لکھاں کوڑے، تیرے خانوں لکھاں کوڑے۔ میں کتدی کتدی نہ تھکاں کوڑے، میرا ایہہ تیرے خانوں لکھاں کوڑے۔ گاجر دا میں قلعہ بنایا، مولی دا دروازہ۔ گاجر دا میں قلعہ بنایا، مولی دا دروازہ۔ شکرقندی دی توپ بنائی، آکھے گونگلو راجہ میرا۔ ایہہ تیرے خانوں لکھاں کوڑے نی، میرا ایہہ تیرے خانوں لکھاں کوڑے نی۔ میں کتدی کتدی نہ تھکاں کوڑے نی، میرا ایہہ تیرے خانوں لکھاں کوڑے نی، میرا ایہہ تیرے خانوں لکھاں کوڑے نی، میرا ایہہ تیرے خانوں لکھاں۔ او پتناں تے بیڑی ڈولا تیار اے، پتناں تے بیڑی ڈولا تیار اے۔ آ رل ٹھلے یار، اللہ لاسی پار اے، پتناں تے بیڑی۔ او پتناں تے بیڑی، بیڑی وچ پتاسے، پتناں تے بیڑی، بیڑی وچ پتاسے، تیرے نال خوشیاں، تیرے نال ہاسے، تیرے نال خوشیاں، تیرے نال ہاسے۔ پتناں تے بیڑی ڈولا تیار اے، آ رل ٹھلے یار، اللہ لاسی پار اے، پتناں تے بیڑی۔ او پتناں تے بیڑی، او پتناں تے بیڑی، بیڑی وچ سلائیاں، پتناں تے بیڑی، بیڑی وچ سلائیاں، سارا جگ میں چھڈ کے تیرے نال لائیاں۔ پتناں تے بیڑی ڈولا تیار اے۔ میرے پیسے چھڈ دے۔ میرے پیسے چھڈ دے۔ انہاں دے پیسے نہ۔ کیہدے پیسے؟ انہاں دے پیسے۔ ساڈے پیسے۔ پیسے۔ اوئے ڈاکو اے پے گیا۔ ہٹ کے پچھاں۔ کی ہویا اے؟ گل سن۔ اجے ہٹ کے بڈھے۔ پہلے تیری گل نہیں سنی، پہلے توں پیسے جیہڑے نیں۔ اوئے آ لے، آ پئے نیں۔ پیسے کڈھ۔ کھلو جا، کھلو جا، کھلو جا، کھلو جا، کھلو جا۔ او تیرا بھلا ہو جاوے، پینے آ۔ ہن گل کر۔ آ بہو ایندی جیب وچ ہی پئی۔ کڈھے چڑھ، کڈھے چڑھ، کڈھے چڑھ۔ گل سن میری۔ سانوں مارو، سانوں کٹو۔ ہاں۔ جیہڑی کھوتی اساں کیری ڈبے چ پاؤ آسے، ہاں، او گئی نس۔ ہاں۔ یا 70,000 روپیہ دیو، یا 15 تے اساں کال کیتی ہے، تے ڈالا آندا پیا، تہانوں چوا تے لے جانے آں تھانے۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔